جگتے احسان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کنو کنو آندی ہے پنجابی؟ پنجابی کنو کنو آندی ہے؟ سارا نو آندی ہے، مل کر کہہ دیو۔ دو جگتے احسان علی دے بچیاں دا۔ یہاں پر میں اپنے حسن بھائی کو ایک اس کی جو شعر کی جو دوسری لائن ہے وہ تھوڑی علماء کرام نے اس سے منع فرمایا کہ وہ نہ پڑھی جائے، تو ہمارے حسن بھائی نے ماشاءاللہ، میں نے بھی کچھ کوشش کی تھی لیکن حسن بھائی نے آج جو اس کی اگلی لائن لکھی ہے بہت ہی زبردست لکھی ہے، سنیں گے تو انشاءاللہ ذوق آئے گا۔ دو جگتے احسان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا، بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ اگلی لائن تے جے ذوق آئے دل کا سبحان اللہ کہنا ہے۔ ہاں نانا اے سلطان، نانا اے سلطان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا، بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ زلف نبی نال کھیٹڑ والے شہزادے، شہزادے، نازاں نال نبی نے پالے شہزادے، نازاں نال نبی نے پالے شہزادے۔ کدی توڑیا نہیں سی مان، توڑیا نہیں سی مان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا، بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ اور ایک دن زندگی دیئے گڈی رک جانی، رک جانی، تے دنیا آخر مکدی مکدی مک جانی، دنیا آخر مکدی مکدی مک جانی۔ ناسبیوں یہ شعر تمہیں جیسا بھی لگے اگر چھپے تو کیا ہی بات ہے، بس رہنا نام نشان، رہنا نام نشان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ آخری بار ذرا اس جملے کی داد دینی ہے، سب نے ہاتھ کھڑا کر کے کہنا ہے۔ نانا اے سلطان، نانا اے سلطان علی دے بچیاں دا، دو جگتے احسان علی دے بچیاں دا۔ دعا ہے اللہ پاک میرا پڑھنا اور آپ سب کا سننا قبول فرمائے۔